پاکستان زندہ باد۔ اچانک ہی کال کیتی، کہندے اسی تہاڈے گھر جانا۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک؟ امید کرتی ہوں آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے۔ جہاں بھی رہیں، خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ یہ ہمارا آج کا ولاگ رہے گا بہن بھائی، ہمارے ساتھ ساتھ جو بھی گھر کا کام ہوگا، روٹین ہوگی، سب بہن بھائیوں سے شیئر کریں گے۔ تو اللہ تعالیٰ سب نوں اپنے ایمان چ رکھے، آمین۔ تو جی میں کردی پئی جی اج گھر دا نا کھلارا، میں کہیا سمیٹیے سامان جیہڑا نوں بنھنا شروع کریے اور بنھ کے فیر ایہہ کہ آہستہ آہستہ جنہاں دے گھر رکھوانا، کسے دے گھر مطلب رکھوانے آں، اور جنہاں دے گھر اسی رہنا اے، سامان کسے ہور گھر رکھواواں گے، آپ کسے ہور گھر۔ ندیم دا دوست وا، اوہدے لواں گے جا کے۔ اور کل اسی اودھر گئے سی اور اوہناں نوں کہیا، اوہناں نے کہیا چلو تسی رہ لو جنے دن، وی ساڈا مکان دا نہیں بنن ڈیا، کوئی حساب لگن ڈیا۔ تے ایہہ آ وی اسی تے ایسے واسطے کہیا سی وی سانوں نہ ہی کسے دے گھر رہنا پوے، نہ ہی جانا پوے، اس واسطے تے مہینہ اک ٹائم لیا سی۔ لیکن اگے نہیں گل بنی، ایہناں دا بھلا ہووے نا، ساڈے کول کرایہ نہیں لیا۔ لیکن مزید ہن تے اسی ایہناں نوں مکان دی چابی جی دینی دینی آ۔ اینا زیادہ تے کوئی ٹائم نہیں دیندا جی، ایہہ وی بڑی گل اے۔ اور میں کہیا ہن اوتھوں لاہ کے نا سارا سامان اک جگہ رکھدی آں، فیر لا کراں گی جی کچن دا۔ اول تے وی اینا کھلارا ہی نہیں سی پایا، اودوں جیویں لیاندا سی اوویں پیا سی۔ فیر وی ظاہر اے شیواں ایدھر اودھر ہوئیاں ہوندیاں نیں۔ اور جی اج سمیٹدے آں اور دکھاندے بھین بھائیاں نوں۔ ایہہ آ جی ساڈا کھڈا جیہڑا اسی اوتھے بنایا سی کبوتراں واسطے۔ اچھا، بندہ نا جیویں سردی آ رہی اے نا، ہن کوئی مکان لواں گے نا، بہواں گے نا اک جگہ تے، فیر ایہہ کہ کھڈا بناواں گے اور ایہہ کہ کوئی چوزے وغیرہ یا مرغیاں مرغے رکھاں گے۔ شوق آ ویسے مینوں، اگے دیکھاں گے، رکھیاں جان گیاں۔ کیونکہ اوتھے گیس وغیرہ نہیں اے، لکڑاں ہی بالدے اور پاتھیاں بالدے نیں۔ گاؤں والا ماحول اے، اودھر گیس وغیرہ سسٹم نہیں اے۔ اول تے ایتھے وی سردی آ، ہن گیس آنا ہی نہیں اے، صبح ہوندا ہی نہیں اے۔ صبح میں چاہ بنائی آ تے ایتھے لکڑ جلا کے، ٹاکیاں وغیرہ جلا کے فیر میں چاہ بنائی آ۔ صبح ایدھر وی گیس نہیں آؤندا۔ کچھ سامان میں وی سمیٹ لیا سی جیہڑا ایدھر والا سی، باقی ہجے رہندا اے بنھن والا۔ اور میں کہیا ہن بچے وی آ گئے سکولوں، اور میں کہیا کھانا بنا لئیے۔ اور میں بنان لگی جی روٹی، اور سالن پیا ہویا سی، کل آلو بنائے سی، آلوآں دا سالن اوہ پیا ہویا سی، میں کہیا اوہ گرم کر لاں گے۔ اور جی بچیاں نوں کھانا کھلا کے فیر اپنا کم جاری کردے آں جی، فیر شروع کردے آں جیہڑا کم ہے وا رہندا پیا اے، فیر جی کمپلیٹ کردے آں۔ اج اللہ دا شکر اے وی گیس سپیڈ نال آ رہیا، ماشاءاللہ روٹی وی صحیح بندی پئی۔ نہیں تے ایس ٹائم نا بڑے ترلیاں نال سانوں روٹی پکانی پیندی، ادھی کچی تے ادھی پکی۔ اوہ گل پتہ ساڈا ہن اس مکان چوں ہی جانا وا، جان the time آ گیا اور گیس وی سارا صحیح ہو گیا۔ اور جی ماشاءاللہ میں کھانا کھونا کھا لیا سی بچیاں نے، اور میں کہیا ہن میں ایتھوں دا کھلارا چکدی، ایتھوں دا ساری چیزاں سمیٹدی آں، بنھ دتیاں نیں۔ کچھ پہلے بنھیاں سی، کچھ ہن بنھ دتیاں، صرف آہ مین چیزاں رہ گئیاں تھوڑیاں جیہیاں۔ میں کہیا جیویں ریڑھا آئے گا نا، فیر ایتھوں چک کے اور ریڑھے دے اتے رکھ دیواں گے۔ اک سائیڈ تے لگیاں ہونگیاں۔ ہن میں کہیا ایتھوں جھاڑو لا کے تے برانڈا صاف کر لاں گی۔ اور جیہڑا سامان اے اوہ سارا میں بورے چ پا کے نا بنھ دتا اے۔ ایتھوں دی میں کہیا جھاڑو لا کے کٹا ہی بہت۔ فیر میں کہیا جانے آں کمرے چ، جیہڑیاں نکیاں نکیاں چیزاں وی کھلریاں ہوئیاں، فیر اوہ وی سمیٹدے آں۔ اور جی ہن میں آ گئی کمرے چ، اور میں کہیا جی کمرے دے جیہڑے برتن وغیرہ ہے نا، اوہ پانے جی پہلے وانگوں ڈرمی چ، کیونکہ پہلے وی ڈرمی چ پائے ہوئے سی۔ میں کہیا ہن وی اوہدے چ پانے آں جی، کیونکہ ظاہر اے چیزاں کھلریاں ہوندیاں نیں۔ اور برتن جیہڑے آ وی ایہہ بالکل ہن ضرورت دے نہیں ہے، اوہ ڈبے چ پا لاں گے۔ باقی جیہڑے کوئی تھوڑے بہتے ہون گے، کوئی کڈھ کے استعمال کر کے فیر وچ رکھ لواں گے۔ اور ایہدے فیر وچ پتہ نہیں گھٹا چڑھ گیا ای سامان بنھدے بنھدے۔ اور چھابیاں وغیرہ، کنڈی ڈنڈا، اوہ وی ٹوکری وچ رکھ لاں گے۔ برتن سارے آ جانے جی ڈرمی دے وچ، باقی سامان آ جائے گا ایہدے وچ۔ جتھے وی جائی دا اے اور مکان بدلی دا اے اور مکان چ یاداں ہی چھڈ جائی دیاں نیں۔ ہن ایتھے جاواں، جتھے جاواں گے، ایتھوں دی فیر ویڈیو دیکھیا کراں گے۔ اسی چبارے دا مکان لیا سی، ایتھے 2 مہینے رہے سی۔ ظاہر آ یاد کردے فیر اسی اوہ ٹائم۔ بس جی، کدی ایتھے تے کدی اوتھے۔ لائی اے صحن وچوں، بس ایتھوں ایویں کھلارا چکدی رہی کمریاں دا، صحن دا۔ ہن میں جھاڑو لائی صحن دی، اور بچیاں the time ہو گیا جی، سپارہ پڑھن چلے نیں۔ اور میں کہیا میرے رہ گئے ہن برتن دھون والے، اور میں برتن دھونی آں۔ منیر ماشاءاللہ ہو گیا جی تیار۔ اور ٹائم 3:30 ہو گیا جی، تھوڑا دیر ہو گئی اے، 3 وجے جاندے نیں۔ چلو کوئی نئیں، کجھ نئیں کہندی باجی۔ جیہڑا اک دو دن ہے وا، چلو اوہ تے جاؤ نا، جتھے جاواں گے جی، فیر اوتھے پا داں گی۔ مہمان آئے نیں، آپی آئے نیں، جنہاں دے گھر اسیں گئے سی، جیہڑے ساڈے آپی سبسکرائبر، اوہ آئے نیں۔ اور بہت خوشی ہوئی، اچانک ای کال کیتی، کہندے اسیں تہاڈے گھر دے نال نزدیک ای آئے ہوئے آں، ڈاکٹر نذر دے کول، تے سانوں اپنا گھر دسو۔ تے میں تے حیران ہو گئی کہ واقعی آئے نیں، کیونکہ میں کہہ رہی سی کہ آنا تسیں، کہندے آواں گے، آواں گے، لیکن میں کہیا اینی جلدی نئیں آ سکدے۔ تے واقعی وی جدوں اوہناں آ کے تے کال کیتی اے، فیر میں ندیم نوں بھیجیا، میں کہیا جاؤ واقعی، میں کہیا باجی ہونی، آپی ہونی آ گئے نیں اور جا کے لے کے آؤ۔ فیر میں پانی منگوایا تے منگوان ای نئیں سی دے رہے، بوتل وی نئیں سی منگان دے رہے، کہندے نئیں، کوئی چیز نئیں کھانی۔ میں کہیا نئیں، چلو ہور کجھ نئیں، چلو پانی اے، اسیں کیہڑا کوئی چیز ہور منگائی اے۔ تے جی دینے مہماناں نوں۔ اور جی میں کہیا ہن چدراں وچھائیاں سی مہماناں دا کر کے، میں کہیا ہن چک دئیے۔ اور چارپائی وی دوپٹے کھڑی کردے آں، دوسری چارپائی تے ڈاہنی اے۔ مہمان آ، فیر ای میں وچھانی چدراں، اوویں نئیں میں وچھانی ہوندی۔ اوویں کیہڑا وی اک چدر ایدھر وچھائی سی میں، ایہہ وی ہن کٹھی کر لاں گی۔ ایہہ وی شکر اے چارپائیاں نا وغیرہ میں دھوتیاں ہوئیاں سی، کیونکہ مہمان آوے بندہ صاف صفائی اچھی لگدی۔ اج سگوں فرش نئیں پیا دھوتا، کیونکہ بس پتہ نئیں سی مہماناں دا اچانک آئے نیں۔ جھاڑو وغیرہ ای لایا سی، ایہہ وی شکر سی، کیونکہ صبح دا تے میں لگی سی اپنا سامان وغیرہ بنھن تے۔ اور اسیں کل دے ولاگ چ ملاں گے جی انشاءاللہ۔ گاؤں دا بناواں گے جی، ولیج دا۔ گاؤں چ جا کے فیر اوتھے ویڈیو بناواں گے، اوتھے مکان دی اللہ خیر کرے سیٹنگ کراں گے۔ اور فیر بچیاں دے فیر سکول دا وی اوتھے دیکھاں گے کی کردے آں جی ہجے۔ اور میں کہیا ہن میں برتن جیہڑے نیں بوتل والے، اور ایہہ وی دھونی آں۔ اور جی ہن میں دھو رہی جی گلاس۔ گلاس وی نا ساڈے بس اینے تے ٹٹ گئے سی سامان چ، ایہو تن چار رہ گئے نیں۔ ہن ایہہ آ کہ لیاواں گے، کیونکہ ہن سامان جدوں وی چکی دا نا، کوئی نہ کوئی چیز لازمی ٹٹدی اے۔ کوئی نئیں، اللہ وارث جی۔ 1 منٹ باجی، کڈھتا۔ ایہہ ہو جا۔ گیس لگا سی نا کنکشن ایدھر، اور فیر اوہ آئی سی باجی، کہندی سی باجی نال دے نال تسیں گیس دا پیپ کڈھ دوو، کیونکہ گیس نئیں آندا، اگے سردی اے، تے ظاہر اے واقعی نئیں آندا۔ ایہہ دیکھیے تے کنکشن لگا سی، کنکشن اودھر جا رہیا اے، اور میں پیپ کڈھوا نئیں، کیونکہ پنج گھراں چ گیس اے۔ مینوں لگدا اوہناں نے اودھروں وی کڈھتا وا۔ ہن اپنا گیس لایا وا اور گیس مکان دا۔ ظاہر اے اگے کرائے دار آ رہے نیں، اور اگر اوہ کرائے دار نوں گیس نئیں دین گے، اوہ مکان کر دین گے خالی۔ سہولت ملے گی تے کرائے دار وی بہندا اے، جے اگر سہولت نئیں ملدی، ظاہر اے کرائے دار خالی کر دیندا اے۔ جی ماشاءاللہ مہمان ساڈے چلے گئے نیں اور بھائی وی آفس چ کم کردے نیں اور آپی ساڈی وی۔ اور اودھروں فیر ایدھر آئے ساڈے ول، کال کیتی، کہندے اسیں ایدھروں ای نا تہانوں وی نزدیک پینا وا تہاڈا گھر، اگے اسیں گھروں آواں گے تے کافی دور ہونا وا، کیونکہ اوہناں نوں چھٹی نئیں ہوندی، چھٹی ہوندی اتوار والے دن۔ اور میں وی اج کال کیتی سی، حال چال پچھیا سی، کہندے چلو ٹھیک اے جی، میں آواں گی، چکر لاواں گی ضرور۔ اور فیر ہن آئے سی اور میں کھانے دا کہیا سی اوہناں نوں، اوہ کہندے نئیں، اسیں کھانا نئیں کھانا۔ پانی بڑا مشکل پیتا جی اوہناں نے۔ جدوں اسیں گئے سی نا باجی ول، میں دسیا سی کہ ندیم دی نا ایویں مالش کیتی، اسیں تیل گرم بنوایا اے اور ساڈے کول پیا اے، اور اگر ساڈا چکر لگے گا تے اسیں لے آواں گے، کہ تہاڈا چکر میں کہیا آپی لگے گا تے تسیں آنا اور تیل لے آنا، کیونکہ بھائی دے لتاں دا تھوڑا مسئلہ ہے وا، لتاں چ درد ہوندی اوہناں دے۔ اور میں کہیا اوہدی مالش نال نا بڑا فرق پے جاندا اے۔ فیر اس واسطے اج اوہ آئے سی اور میں وی سامان بنھن ڈئی سی، اور میں نا اج ویسے میرے ذہن چ آئی وی تیل نوں نا اک سائیڈ تے رکھ دیواں۔ اج تے مینوں سامنے نظر آ گیا، فیر میں سامان چ بنھ دتا نا، فیر چیز لبھنی بہت مشکل ہو جاندی اے۔ اوہ اللہ ولوں فیر اوہ باجی ہونی وی آ گئے، فیر اوہ ہن اوہ تیل لے کے اوہناں کہیا تسیں مالش کرو اور انشاءاللہ جی ضرور آرام آئے گا۔ باجی یقین ہونا چاہیدا، سانوں تے بہت یقین سی اس تیل تے، اس واسطے میں آکھیا کہ تسیں استعمال کر کے دیکھو، اللہ تعالیٰ ضرور شفا دیندا اے جی۔ ایہہ وی اک نیکی اے تے اک بھلا ای اے جی۔ چلو ساڈے کول چیز پئی اے، چلو باجی ہوراں دے کم آ جائے گی استعمال چ، اور بھائی ٹھیک ہو جان گے۔ کہندے نا، کر بھلا تے ہووو بھلا، انت بھلے دا بھلا۔ تے چلو جی، کرنا ای چاہیدا اے۔ تو جی اسیں ایتھے ای کردے آں اپنی ویڈیو دا اینڈ۔ بھین بھائی فیر ملاں گے اچھے ولاگ لے کے۔ اگر تہانوں ساڈی ویڈیو پسند آئے تو لائک کیجیے، شیئر کیجیے، سبسکرائب کیجیے۔ جو وی بھین بھائی سانوں پاکستان، انڈیا، بیرونِ ملک دیکھدے پئے نیں، سب نوں السلام علیکم۔ پاکستان زندہ باد۔ اللہ حافظ۔